بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں، استعینوا بالصبر والصلاة، مصیبت دے وقت، پریشانی دے وقت مدد منگو رب کولوں صبر دے نال اور نماز دے نال۔ ان اللہ مع الصابرین۔ بے شک اللہ تعالی صبر کرن والیاں دے نالے۔ معزز حاضرین، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عالی شان دا ترجمہ، آواز نہیں کھلی، میں اس وقت تہاڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں۔ اے اندر ایتے ٹھیک رہندے سی، ٹھیک۔ اللہ عظیم و برتر نے اپنے ایمان والے بندیانوں ایک بڑا ہی اہم سبق دیتا ہے۔ ایکو بند کر دے، دسیا وے کہ جدوں پریشانی آ جائے، مصیبت آ جائے، کوئی بھی دکھ آ جائے، اس موقع تے مدد منگنی ہے تے صرف اپنے اللہ کولوں منگنی ہے۔ اے نظام قدرت ہے کہ انسان تے ایک جیسا ویلا نہیں رہندا۔ جے انسان صحت مند تے بیمار بھی ہو جاندا ہے، جے انسان جوان تے بڈھا بھی ہو جاندا ہے، جے اج خوشی ملی ہے کالوں کو غمی بھی آ سکتی ہے، کدی بڑھاپا ہوندا ہے، کدی جوانی آندی ہے، کدی تندرستی آندی ہے،
کدی انسان تے کوئی بیماری آندی ہے، کدی کوئی دکھ آ جاندا ہے، کدی کوئی مصیبت آ جاندی ہے، اے انسان دی زندگی دا حصہ ہے۔ لیکن انہاں ساریاں چیزاں تو بعد میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ عظیم و برتر نے قرآن پاک دا اے مقام اتار کے حکم دے دیتا ہے کہ جدوں بھی کوئی مسئلہ بن جائے، خوشگوار حالات ہون یا بدحال حالات ہون، ہر حالت اندر، ہر کیفیت اندر تساں مدد منگنی ہے تے صرف رب کولوں ہی منگنی ہے۔ کدے کولوں منگنی ہے؟ صرف رب کولوں منگنی ہے۔ اللہ دی وجہ کی ہے؟ فرمایا وجہ اے کہ تواڈیاں ساریاں لوڑاں تے تھوڑاں، تواڈیاں ساریاں کمیاں بیشیاں، تواڈیاں ساریاں ضرورتاں نو اگر پوریاں کردہ ہے تے صرف عرشہ والا خدا کردہ ہے۔ اور رب آندے نے میں مدد کرنا ہونا وا، اور میں تواڈی بھی مدد کرنا، تواڈے تو پہلے جتنے لوگ گزر چکے نے انہاں دی بھی مدد صرف اور صرف عرشہ والے خدا کیتی ہے۔ آ سننا ذرا رب دا قرآن اس سے پارا 24 ہے تے اللہ کی فرماندے نے؟ اللہ فرماندے نے اِنَّا لَنَنْصُرُ رُسُلَنَا اِنَّا لَنَنْصُرُ رُسُلَنَا وَالَّذِينَ آمَنُوا فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيَوْمَ يَقُومُ الْأَشْهَادُ۔ اللہ فرماندے نے صدقے جاواں قرآن دا اعلان سن لے۔ اللہ فرماندے نے اِنَّا لَنَنْصُرُ رُسُلَنَا، اسی اوواں میں اللہ او ذات واں کہ جن نے ہر دور اندر مدد کیتی ہے تے اپنے بندیاں دی کیتی ہے۔ سب تو پہلے کیتی کیتی رسولانہ، سب تو پہلے مدد کیتی ہے تے اپنے رسولاں دی کیتی ہے۔ اِنَّا لَنَنْصُرُ رُسُلَنَا وَالَّذِينَ آمَنُوا، پھر مدد کیتی ہے تے ایمان والیاں دی کیتی ہے۔ فِی الْحَیَاةِ الدُّنْیَا، دنیا دی زندگی اندر بھی مدد کیتی ہے۔ وَیَوْمَ یَقُومُ الْأَشْهَادُ۔ اللہ فرماتے نے قیامت دا دن ہوئے گا، اسی رسولاں دی بھی مدد قیامت دے دن کرانگے، اپنے مومناں دی بھی مدد قیامت دے دن کرانگے۔
پتہ لگا کہ مدد رب بھی کردا ہے، اجے بھی نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا لگا وا، ایسے پارا دوسرا نکل آیا، اللہ میں تیرے قرآن تو قربان جاوا، میرے اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنۃ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب۔ اللہ فرماتے نے کہ تسی اے گمان کر لیا ہے کہ تواڈے تے مصیبتاں تے تکلیفاں نہیں آن گیاں، جنت کیا ایویں ہی مل جائے گی، جنت جان واسطے تانوں مصیبتاں دا انہاں پریشانیاں دا سامنا کرنا پائے گا، اور جڑے لوگ تواڈے تو پہلے گزر چکے نے انہاں بھی پریشانیاں دا مقابلہ کیتا ہے، حتیٰ کہ مستهم البأساء والضراء، انہاں لوگانوں کیتے بھوکاں برداشت کرنیاں پئیاں، کیتے انہاں مصیبتاں تے بیماریاں برداشت کرنیاں پئیاں، وزلزلوا مصیبتاں وچ ہلائے گئے، حتیٰ کہ رسول بھی پکار اٹھے تے رسولہ دے امتی بھی پکار اٹھے، متى نصر اللہ، اے رسول بھی پکار اٹھے تے رسول دے امتی بھی پکار اٹھے، رب دی مدد کدو آئے گی؟ جدوں نہ رب دی مدد دا اعلان کیتا، جدوں نہ نے رب دی مدد دا مطالبہ کیتا، اساں پھر کی آکھیا؟ الا ان نصر اللہ قریب۔ رب آندے نے پھر آسماناں تو آوازاں دتیاں، او میرے او بندے او گل سن لو، گھبرایا جے نا، جے تساں مدد منگ لئیے، رب دی مدد تے بالکل قریب ہے، رب دی مدد بالکل قریب ہے، اجے بھی نہیں سمجھے، ایک پتہ بھی لگا کہ جیڑی مدد او تے رب میرا صدقے جاواں رب بھی مدد کردا ہے، جیڑی مدد او تے رب دے ولوں ہی آیا کردی ہے۔ قرآن دا مقام غور سن لو، ایسے پارا 6واں نکل آیا ہے، رب اپنی مدد دا وعدہ کر رہے نے، اے عرشا والیا ربا کیڑے کیڑے کام کر دے رہیے تے تو ساڈیاں مدداں کردا رہے گا۔ فرمایا انہاں قرآن پڑھ پڑھ کے سنا دے، وقال اللہ انی معکم لئن اقمتم الصلاۃ وآتیتم الزکاۃ وآمنتم برسلی وعزرتموہم وأقرضتم اللہ قرضا حسنا لأكفرن
عنکم سیئاتکم ولأدخلنکم جنات تجری من تحتہا الانہار فمن کفر بعد ذالک منکم فقد ضل سواء السبیل۔ اللہ فرماندے نے ترجمہ سن لو رب کی آندے نے، اللہ فرماندے نے او میرے او بندے او گل سن لو، انی معکم میں تے تواڈے نال ہی ہاں، میں تے تواڈیاں مدداں کردا ہی رہواں گا، چند کام تسی کردے رہو، کوئی زندگی دا موڑ ایسا نہیں، کوئی زندگی دی میاں موقع ایسا نہیں، کوئی زندگی دا ویکھ لے موقع ایسا نہیں جس موقع دے تسی مینوں پکارو تے میں تواڈی مدد ہی نہ کراں، اے ہو سکدا ہی نہیں، مینوں پکارنا تہاڈا کم ہے، تہاڈی مدد کرنا تہاڈے رب دا کم ہے، پر کم کرنے کیڑے کیڑے نے آپ دیکھیں ذرا، اللہ فرماندے نے لَإِنْ أَقَمْتُمُ الصَّلَاةَ، اگر تسی نمازاں پڑھتے رہو گے، وَآتَيْتُمُ الزَّكَاةَ، زکات تسی دیندے رہو گے، وَآمَنْتُمْ بِرُسُلِي، میرے رسولاں تے ایمان لے آندے رہو گے، وَعَزَّرْتُمْ میرے نبیاں دیاں مدداں کرتے رہو گے، وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا، تے جے میرے راہ وچ پیسے دیندے رہو گے، میں تہاڈیاں مدداں ہر قسم دیاں بھی کردا رہواں گا، پر جیڑیاں سب تو اہم تہاڈیاں مدداں نے او میں تہاڈیاں اے کراں گا، لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ، میں تہاڈی زندگی دے سب تو پہلے تہاڈے گناہ مٹا دیواں گا۔ پہلی مدد رب دی جدوں نمازاں پڑھو گے تے سب تو پہلے میں تہاڈے زندگی دے گناہ مٹا دیواں گا۔ دوسری مدد کیڑی کراں گا، میں تانوں جنت دے داخلے عطا کر دیواں گا۔ پتہ لگا جیڑا بندہ نمازاں پڑھدا رہندا ہے، زکاتاں دیندا رہندا ہے، نیکیاں کردا رہندا ہے، رب اس بندے دیاں مدداں آپ کردا رہندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور نماز نہ چھڈیا کر، فرضی تے پڑھنی ہے، کوشش کر نفلی بھی پڑھیا کر، پر اسی فرضی نہیں پڑھتے، ایک پڑھ لی چار معاف نے، کیوں جی انجی ہے نا، ایک پڑھ لیے باقیاں دا پتہ ہی نہیں، کوئی صبح دی پڑھتے نے، کئی شام دی پڑھ لیندے نے، اور میرے برادر پنجے نمازاں جماعت دے نال پڑھیا کر، فرضی تے نمازاں پڑھنیاں ہی پڑھنیاں نے، نال نفلی بھی پڑھیا کر، نفلی نمازاں نو بھی شامل کر لیا کر، ہر موقع تے نفل پڑھدا رہیا کر، صحت آ گئی ہے پھر بھی، بیماری آ گئی ہے پھر بھی، غمی آ گئی ہے تے پھر بھی، امیاں خوشی آ گئی ہے پھر بھی، ہر موقع تے نمازاں نفلی پڑھدا پڑھنا تیرا کم ہے، تیریاں مدداں کرنا تیرے رب دا کم ہے۔ آ دیکھنا ذرا، ایک آدمی بیمار ہو گیا ہے، جے چاہنا ہے نا کہ رب
ہر موقع تے مدد کرے پھر میں تینوں داسی جاواں حضرت ابو ہریرہ کو رضی اللہ تعالی عنہ اے بیمار ہو جاندے نے تے پیٹ دی بیماری شدت اختیار کر جاندی ہے حضرت ابو ہریرہ اٹھ دے بیندے آمنہ دے لال دے کول آ جاندے نے آقا فرماندے نے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کی گل چہرہ تیرا اڈیا ہے بڑا پریشان تے حزین خاطر نظر آ رہے ہیں ابو ہریرہ آندے نے سونیا کی دسا پیٹ وچ بیماری لگ گئی ہے پیٹ وچ بہت درد ہو رہی ہے تے میرے آقا فرماندے نے اے نہیں کیا ڈاکٹر دا پتہ کر لے اینو آمنہ دا لال آندے نے اینو آقا دی تعلیم آندے نے تعلیم تو بعد اینو رب دی مدد آندے نے آقا فرماندے نے ابو ہریرہ گل سن لے انج کرنا کن فصل رکعتین اے ابو ہریرہ جلدی نال کھڑا ہو جا وضو کر لے 2 رکعتاں پڑھ لے نفل نماز تو ہی پڑھ لیا کر جلدی دے نال کھڑا ہو وضو کر لے تے 2 رکعتاں پڑھ لے حضرت ابو ہریرہ فرماندے نے ویکھی ذرا رب دی مدد ہان لگی ہے کیونکہ جدوں بیماری آ جائے بیوی بھی چھڈ جاندی ہے ماں پیو بھی پیچھے ہٹ جاندے نے ایک ویلا ایسا بھی آ جاندا ہے سارے سو جاندے نے اے آدمی کلا ہی رب نو آندا ہے اللہ اے ادھی رات دا ٹائم ہے یا میں جاگنا یا تو جاگنا اللہ فرماندے نے کہنا کی چاہنا اے آندہ اللہ بیماری لگ گئی ہے میری مدد فرما کے شفاواں دے دے تے رب آندہ جدو بندہ پھر میں آندہ ہے نا تے میں شفا دے بھی دینا میں او دی مدد کر بھی دینا وا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے میں جلدی دے نال وضو کرنا وا وضو کر کے 2 نفل پڑھ لینا وا نفل پڑھ کے تے میں سلام بعد وچ پھیرنا میریاں بیماریاں رب نے پہلے ہی دور کر دیتیاں اے نماز دی برکت ہے نماز پڑھ کے جیڑی دعا کریں گا رب تیری دعا قبول کرن وچ تیری مدد کر دے گا تے ترجمہ ذرا تیری بولی چ نہ کر جاواں آپ دیکھنا ذرا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کی کردے نے آقا فرماندے نے ابو ہریرہ جلدی دے نال اٹھ کے نا تے 2 رکعتاں پڑھ لے آندے نے وچ بیماری پڑھو نمازاں کہے رسول پیارا شفا بخشے بیمارا تائی مولا بخشنا را شفا طلب کرن دی خاطر پڑھو نماز پیاری نمازوں شفا پئی ملتی رحمت خاص نیاری ایک دن پیٹ ابو ہریرہ دے درد و یاسی جاری شفا نماز طریقہ دسیا پاک نبی غفاری تا پڑی نماز
نماز ابو ہریرہ ملیاں خوب شفائی برکت صحت نمازوں ملی کرم کی تارہ بسائی استعینوا بالصبر والصلاۃ دوسرے مقام تے کیا گیا ہے واستعینوا بالصبر والصلاۃ وانھا لکبیرۃ الا علی الخاشعین اور نمازہ پڑھیا کر رب کو شفاواں بھی لیا کر رب دیاں مدداں بھی لیا کر ایک تینوں طریقہ نہ دس دیا شرطیہ طریقہ جے کوئی بیمار ہے ضرورت انہوں بھی مدد دیئے جے کوئی بے اولاد ہے ضرورت انہوں بھی مدد دی جے کسے دی اولاد جوان ہے تے شادی دا مسئلہ ہے ضرورت انہوں بھی مدد دی جے کوئی میاں آویخ لے مکروز ہے ضرورت انہوں بھی مدد دی ایک نسخہ نہ دس دیا اے دے دی عمل تو کر لے اے دعا پڑھ لے جیڑی دعا بھی کرے گا رب تیری دعا شرط یا قبول کر لیں گے آمینہ دلال جناب محمد پیار نال کہہ دیو ذرا محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آدم روایت ترمذی تے ابن ماجہ بھی سنا رہا آقا فرما دے نے جیڑا بندہ جنوں کوئی بھی مسئلہ ہے کسی بھی معاملے اندر رب دی مدد لینا چاہتا ہے انہوں چاہیے وضو کر لے دو نفل پڑھ لوے اوتھے ہی بیٹھا رہے سلام پھیر دیندا ہے اوتھے ہی بیٹھا ہے ادھر میرے وال تک لے ذرا ہاتھ چکن لگا ہاتھ چکن تو پہلے رب دیاں حمداں بیان کر دے رب دیاں حمداں بیان کر کے آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی دے اے آدمی درود پاک بھی پڑھ دے درود پاک پڑھ کے ایک دعا پڑھ دے کیڑی دعا ہے لا الہ الا اللہ الحلیم الکریم سبحان اللہ رب العرش العظیم والحمد للہ رب العالمین اسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمت من کل بر والسلامت من کل اسم لا تدع لی ذنبا الا غفرته ولا ہما الا فرجته ولا حاجتا هي لك رضا الا قضيتها یا ارحم الراحمین اے دعا رٹ لو یاد کر لو 5-6 لینا دی دعا ہے آقا فرماندے نے جڑا بندہ وضو کردا ہے 2 نفل سپیشل پڑھدا ہے ایک پڑھ کے تے پھر دعا ہائے ہائے اللہ دی تعریف کردا ہے درود پڑھدا ہے پھر اے دعا پڑھدا ہے دعائیں نے پڑھ لئیے رب جی مدد چاہیے جی رب جی مدد چاہیے اللہ فرماندے نے سارا کچھ کر لیا جی رب جی کر لیا فرمایا میرے
بندیا ہن ہاتھ چک لے تو منگی جا میں تینوں دئی جاواں گا سبحان اللہ سبحان اللہ اور رب دی مدد لین دا کوئی طریقے کھارے نا ویکھ لے ایک ہور نہ وظیفہ دس دیا وا اور رب دی مدد لینا چاہنا نبی دے در تے آ جا رب دی مدد لینا چاہنا مصطفیٰ دے ہائے ہائے سنت تے عمل کر لے رب دی مدد لینا چاہنا طریقہ مصطفیٰ دا اپنا لے سنت مصطفیٰ دی اپنا لے حدیث مصطفیٰ دی من لے جے مدد رب دی لینا چاہنا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ ہے اے دا نام جے حضرت عوف بن مالک کہہ دو رضی اللہ تعالی عنہ اے وظیفہ میں بڑا زبردست دسن لگا اے یاد کر لئی رٹ لئی سینے تے لکھ کے لہ جا کسے بھی موقع دی آزمانا تیرا کام ہے تیری مدد کرنا رب دا کام ہے آقا دا پروانہ عوف بن مالک رضی اللہ تعالی عنہ کافران دی جیل وچ چلے جاندے نے تے اوتھے جدوں پہنچ جاندے نے تے اے دے ماں پیو رو رو کے نڈال ہو جاندے نے تے ماں اینا روندی ہے دن بھی رو کے گزاری جا رہی ہے تے ہائے ہائے رات نو بھی رو رو کے رات بھی گزار دیندی ہے اور پتا جنا اولاد دے دکھ دھڑے نے او دے ماں پیو دی کمر توڑ دیندے نے جڑے اولاداں دے دکھ ہوندے نے ماں پیو دیاں نینداں حرام کر دیندے نے ماں روئی جاندی جوان بیٹا جنوں جمعیا بھی ہے جنوں پالیا بھی ہے اور جس بیٹے نو جدی تربیت بھی کی تھی ہے آج او دی جدائی وچ ماں رو رو کے اپنیاں اکھاں دی بینائی بھی ختم کر بیٹھی ہے اے مائی روئی جاندی ہے ہائے ہائے ترجمہ کرنے والے نے کمال دا کیتا اے کیوں ماں روندی ہے بھئی جمعیاں جوئے آندے نے آستے آستے عمر گزاری آستے آستے عمر گزاری تے چلے دکھ ہزاراں مالی باغ نہیں ویکن دیندا مالی باغ نہیں ویکن دیندا آئیاں جدوں بہاراں مالی دا کم پانی دینا پر پر مشکاں باوے دا کم پل پھول لانا او لاوے یا نہ لاوے اے ماں روئی جاندی ہے ادھر باپ بھی روئی جاندا ہے ماں دی روٹی بھی نہیں لنگدی ماں نو اٹھ دیا بیندیاں پتر دی یاد ستائی جاندی ہے تے ماں بڑی پریشان ہو جاندی ہے اکھاں دی بینائی بھی ختم ہو گئی ہے تے اینا دا جیڑا خامد ہے اے دا نام مالک ہے اے جلدی دن حال اٹھ دے آمینہ دے لال دے کول چلا جاندہ اے جگہ دے پیرا میرا بیٹا کافران دی جیل وچ چلا گیا ہے او مختلف قسم دیاں سزاواں دیندے نے تے بیٹے دی جڑی ماں ہے اونے تے رو رو
کے اپنا حال برا کر لیا سونیا انہیں اپنی آنکھاں دی بینائی بھی ختم کر لئیے سونیا کوئی طریقہ دسو بیٹا رہا ہو جائے تاکہ وہ دی مانو سکھ دا سا آ جائے میرے آقا بھی روئی جاندے نے آقا فرما دینے ہوئے مالک ایک میں میرا پیغام جڑا ہے اپنے بیٹے نو جیل وچ پہنچا دے پہنچانا تیرا کام ہے اگا مددہ کرنا رب دا کام ہے سونیا کی پیغام پہنچاوا میرے آقا فرما دینے اور گل سن لے اپنے بیٹے نو اے وظیفہ اے جڑے الفاظ نے اپنے بیٹے نو جیل وچ پہنچا دے کیڑے الفاظ نے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم آویخ لے ذرا سونیا نبیہ اینو کی کرنا ہے فرمایا ان الفاظانو کسے بھی طریقے نال اپنے بیٹے نو جیل وچ پہنچا دے اوتھے او اینا کلمات دا وظیفہ کردا رہے رب او دیاں مدداں کر دے گا میرے آقا دا پروانہ ایک سواری لیندا ہے ایک آدمی نو مقرر کر دیتا ہے اے سواری تے بہ جا تے جیل وچ میرے بیٹے نو پیغمبر دی الفاظ زبان چو نکلے ہوئے پہنچا دے اونوں کہیں جیل وچ بیٹھا ان الفاظاں دا فرد وظیفہ کردا رہے اے الفاظ اوف تک پہنچا دیتے جاندے نے میرے اور تواڈے پیر و مرشد دا پروانہ اوف جیڑا جیل وچ پڑی جاندا لا حول ولا سارے بولو نا ذرا اور تواڈے کسی دا کوئی جیل چ بیٹھا ہے نا آقا دا پیغام پہنچاؤ پیغمبر دا میسج انہوں پہنچاؤ نبی دا پیغام جیل والے قیدی تک پہنچاؤ آپ دیکھی ذرا اے اوف رضی اللہ تعالیٰ عنہ جیل وچ بیٹھے نے پڑھی جاندے نے لا حول ولا قوت الا باللہ پڑھی جاندے نے پڑھی جاندے ایک دن لنگیا دو دن لنگے تین دن لنگے چوتھا دن آیا ایدر تک لا میرے والے چوتھا دن آندہ وظیفے دی برکت آقا دی زبان دی برکت چوتھا دن آیا آف دیاں اے ویکھو نا ذرا آف دیاں ہتھا دیاں کڑیاں آپے ٹوٹ جاندیاں نے پیراں دیاں بیڑیاں ٹوٹ جاندیاں جیل بھی جو باہر آئے نے باہر ولی دی کرامت جے سیابی ہے نا سیابی تو بعد کے کوئی ولی ہو سکتا باہر آئے ایک سواری کھلوتی ہے آفو دیتے بہ جاندے نے تے سفر کر کے مدینے آ گئے اللہ تو انہوں مدینے لے جائے مدینے آ گئے ماں پیو بھی مدینے وچ رہندا ہے تے جدو مدینے وچ اوندے نے تے ماں ملدی ہے باپ بھی ملدا ہے ماں روئی جاندی ہے تے ماں کدی بوسا دیندی ہے کدی بیٹے نو سینے نہ لگاندی ہے تے ویکھ لے بیٹے دی آن دی خوشی وچ رب نے ویکھ لے ماں بڈی دیاں اکھاں واپس دے دیتیاں ڈبل مدد رب نے کی تھی پہلی مدد آف جیل چو رہا ہو گئے دوسری مدد کے ماں دیاں اکھاں واپس آ گئی دیکھئے ہی رب دی مدد
اے وظیفہ تم ہی پڑھتا رہ. ایک حدیث سناوا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کٹ 100 ایک کٹ 99 دفعہ جیڑا بندہ 99 دفعہ نہیں جیڑا بندہ اٹھدا بیندا لا حول ولا قوت پڑھدا رہندا رب اس بندے دیاں 99 ٹینشناں دور کر دیندے نے. آج کل تے آئی ٹینشناں نے کیوں جی ہر بندہ ہی ٹینشن ہے اور بندے ہی ٹینشن بنے پہنے. اللہ اینا سارے دیا ٹینشناں دور فرما. صدقے جاواں ویکھ لے پتہ لگا جیڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہندا ہے رب دی مدد انج کردے نے اونوں ثواب علیحدہ ملدا ہے اودیاں ٹینشناں علیحدہ مکدیاں نے تے رب دی مدد علیحدہ آوندی ہے. ایک اور حدیث سناواں ویکھ لے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ ہے. اے بھی وظیفہ نوٹ کر تے رٹ لے میرے اے روایت میں پڑھن لگا سیار اعلام النبلاء دی روایت میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ اے دا نام جے حضرت انس. سارے نہیں بولے رضی اللہ تعالی عنہ. اے نبی دا پروانہ تے آقا دنیا تو جا چکے نے اے پیغمبر دا جیڑا پروانہ صدقے جاواں گل سن لے انس دی عمر بھی کوئی 82 سال دی ہو گئی ہے. انس بڈھے ہو گئے نے تے ویکھ لے سر دے وال بھی چٹے ہو گئے نے تے کمزوری بھی چھا گئی ہے. ادھروں حجاج بن یوسف آ جاندا ہے اے بادشاہ بن جاندا ہے. حضرت انس دیاں بڑیاں مخالفتاں کردے نے اینو پتہ چلدا ہے انس میریاں بڑیاں مخالفتاں کردا ہے. اے انس دے مخالف ہو جاندا ہے فوجی اپنے سپاہی بھیج دیندا ہے جاؤ پتہ کر کے آؤ نا جاؤ پتہ کر کے آؤ نا اور انس نو لے کے آؤ نا اینو میرے سامنے پیش کرو. میرے سامنے کوئی پار نہیں مار سکدا اینو جرت کیویں کہ حجاج دیاں مخالفتاں کردا پھردا ہے. اے دے سپاہی تے فوجی جاندے نے ایک دن گئے دوجے دن گئے تیسرا دن ہوندا ہے حضرت انس نال ملاقات ہو جاندی ہے. حضرت انس نو لے کے آ جاندے نے گرفتار کیتا ہویا حجاج دے سامنے کھڑا کر دیتا ہے. حجاج طبیعت دا بڑا سخت ہے تے میرے انس جدوں آندے نے حجاج نو غصہ چڑھ جاندا ہے آندا اے انس دس میریاں مخالفتاں کیوں کرنا اور میں جدے تے چاواں جو مرضی حکم چ لگا دیواں کوئی بولدا ہی نہیں. اگر بولنا تے تو کلا ہی پیا بولنا. انس آندے نے حجاج گل سن لے میں نبی دا صحابی ہاں میں نبی دا صحابی بولو ڈردا ہوندا گج کے بولو صحابی نہیں ڈردا. صحابی غریب ہو سکتا ہے صحابی کنگھال ہو سکتا ہے صحابی درویش ہو سکتا ہے اور صحابی غریب ہو سکتا ہے پر بزدل ہو سکتا. آندے نے میں نبی دا صحابی ہاں تے تو ایویں میرے تے روب نہ پا جیڑی گل کرنا چاہنا کر لے تے میں تینوں ایدا جواب دے دیواں گا. حجاج آندا ہے مینوں پتہ چلیا میری مخالفت کرنا وجہ کی ہے. آندے نے تیرے اندر 4 خامیاں نے. کیڑیاں کیڑیاں خامیاں؟ پہلی خامی اے وے کہ گل سن لے آسن لے
ربک تو اپنے رب دا نافرمان ومخالفت لسنت نبیک اپنے نبی دی سنت دی مخالفت کرنا ہے تیسری گل وے گل سن لے وَتُو عِزُّ آدَا اللہ رب دے دشمنانو عزت دینا وَتُو ذِلُّ اولیاء اللہ جڑے رب دے ولی نے انہوں بے عزت کرنا ہے اے چار چیزاں تو چھڑ دے تیری مخالفت آنا چھڑ دے وے گا اینو غصہ چڑھ دے تے آندے تلوار پھاڑ لیندے آندے اقتلوکا لاقتلنک شر قتلتن اویا نزے میں تینوں ایسا قتل کرانگا کہ دنیا یاد رکھے گی تو نہیں جانتا میں حجاج ہاں آندے نے کار لے جے ہندائی تے قتل کر لے اینج کر کے تلوار نیام چون کٹ دے اینج کر کے او لیر دے سینٹر وچ تلوار لے کے آیا تے پیچھے کر لیندے پھر تلوار لے کے آندا پھر پیچھے کر لیندے پھر لے کے آندا پھر پیچھے کر لیندے انس آندے نے کل کی ماردہ نہیں پیچھا تلوار کر لینا وجہ کی ہے اندر رأیتو علا آتکئی اسدین عظیمتین افواہما اندر میں جس ویلے تلوار لے کے اگے بڑھنا وا تے میں دے موڈیاں تے وینا وا دو وڈے وڈے شیران نے منہ کھولے نے تے جس ویلے میں تلوار لے کے اگے ودنا شیر میں نو کھانو پہندے نے انس آندے نے تم انہوں مار ہی نہیں سکتا اے گل کی ہے انس آندے نے پہلی گل ہے کہ اینا تلواراں تو ڈرانا ہے اے تے تو میرو اینا تلواراں تو نہیں ڈرا سکتا اوے حجاج 10 سال نبی دے کول رہ کے سکھے آئی اے وے ان صلاتی و نسکی میں تے سکھے آئی اے وے میں تے جمعی مصطفیٰ دے کولا میں آقا دیاں 10 سال جتیاں سدیاں کرتا رہا اور میں خاتم مصطفیٰ دا صحابی مصطفیٰ دا پروانہ مصطفیٰ دا دیوانہ مصطفیٰ دا اور میں تے نبی کو رہ کے سکھے ان صلاتی و نسکی وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ دیکھو نا حجاج لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ اور انہاں تلواراں تو ڈرانا میں نہیں ڈردا تے دوسری گل وے میرے انس فرماندے نے تم مینوں اس واسطے بھی نہیں مار سکدا کہ میں جدوں دا آقا کولو حدیث سنی سی کہ میرے آقا نے فرمایا سی جیڑا بندہ صبح تے شام 3 دفعہ نمازاں تو بعد پڑھ لیندا رب او دیاں بڑیاں مدداں کر لیندا اور جس ویلے صبح پڑھدا شام تک شام نو پڑھدا صبح تک رب ایدیاں مدداں انج کردا کوئی بھی خطرناک چیز ایدے قریب آن دیندے بولو دیندے دے قریب نہیں آن دیندے اے حجاج تو مینوں نہیں مار سکدا تے حجاج جیڑا ہے خاموش ہو جاندا ہے اے کیڑی گل کیڑا آقا نے طریقہ دسیا سی تے انس آندے نے آقا نے فرمایا سی جیڑا بندہ صبح شام 3 دفعہ پڑھ لیندا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض
الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ اور جڑا بندہ صبح شام دعا پڑھتا رہندا ہے رب دیاں مدداں انج کردے نے کوئی بھی موزی چیز کوئی بھی دشمن دے قریب آ نہیں سکدا او دے تے حملہ نہیں کر سکدا۔ حجاج جدو دی میں حدیث سنیے میں روزانہ صبح شام پڑھنا تو مینوں کیویں مار سکنے دعا تے میں آج صبح بھی پڑھی ہے۔ دیکھیں صحابی دا یقین کنا ہے اسی نالے پڑھ بھی لینے نال یقین یقون کوئی نہیں ہنجی ہے نا پر صحابی یقین کنا ہے شاگردی جنہاں نے پیارے دی کی دی۔ ہائے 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 اور صحابہ دا یقین کیوں ہے اور ڈائریکٹ اور نہ شاگردی اختیار کی تھی دی آمینہ دے لال دی کی تھی۔ اور شاگردی جنہاں نے پیارے دی کی دی عمر ساری اونا دی نظارے چبیتی اشارے چبیتی دوارے چبیتی محمد دے سونے نظارے چبیتی نبی دی فوجا کے تارا دے ساتھی اور غارہ دے ساتھی مزارہ دے ساتھی لیلہ دے ساتھی نہارہ دے ساتھی۔ ایتھے میں تیرا پیار دیکھنا ہے اور جو نبی دے صحابہ نو چنگا سنازی خدا دی قسم او جنتانو جازی۔ اے دعا تو ہی 3 دفعہ پڑھیا کر رب دی مدد ملے گی۔ پڑھو گے بولو تے سی پڑھو گے اے دعا پڑھیا کرو۔ ایک اور گل سناواں تے رب دی مدد کیویں اوندی ہے تے آن نال سن لے۔ میرے آقا فرماندے نے ذرا نوٹ کر لے آقا دا اے وی پروانہ ہے اے دا نام جے ابو مغلق رضی اللہ تعالی گل سن والی ہے رب دی مدد آن والی ہے اے دا نام جی ابو مغلق آکھو رضی اللہ تعالی عنہ صحابی بھی ہے تے اے صحابی بہت بڑا تاجر بھی ہے اپنی بھی تجارت کردہ لوکاں دے پیسے لے کے او دی بھی تجارت کردہ تے اکثر سفران دے صحابی رہا کردہ اے میاں مدینے جو نکل پہندہ تے میاں ٹور پہندہ کافلائے دے نالے تے سمانے دے نالے تور دا جا رہا تے چل دا جا رہا چل دیاں ویخ لے گل سنو والی ہے ایک جنگل جے آ جاندہ اینو ایک ڈاکو مل جاندہ تے ڈاکو جہڑا ہے بڑا خطرناک ہے آندہ ابو مغلق جو ہے ہی بار کڑ دے ابو مغلق کو بڑا قیمتی سے سامان بھی ہے اور پیسے بھی میں سامان بھی سیر دے کر دیتا ہے تے پیسے بھی سیر دے کر دیتے ہیں آندے نے آ میرے پیسے نے رکھ لے تے اے سامان قیمتی درہم و دینار اے بھی ذرا رکھ لے تے صحابی جی دو سامان تے پیسے رکھ دیندے نے تے ڈاکو آندہ ہے اے تے ہے ہی میرے نے اے سامان تے ہے ہی میرے میں تینوں قتل کرن لگا صحابی آندے نے تو مینوں کہیا سی کہ سامان رکھ دے سامان میں رکھ دیتا ہے تے قتل کرن دا کی تک بند ہے تے آندہ ہے جے تینوں میں چھڑ دے وانگا تے تو جا کے لوگانوں دسیں گا تے میرے حالات خراب ہو جان گے صحابی آندے نے یار گالے وے سامان للہ پیسے بھی للہ
لے تے میری جان چھڑ دے میں تینوں تیری راز نو فاش نہیں کران گا آندے میں اللہ دے رسول دا صحابی ہاں میں تیرے نال غلط بیانی نہیں کران گا اے میں تیرا راز فاش نہیں کران گا اینو یقین نہیں ہوندا صحابی اعتماد دلاندا اے جس یقین نہیں کردا تے ویکھ لے گل سن والی ہے آئے یقین ہو جاندا صحابی نو کہ اینے مینوں شہید کاری دینا ہے نبی دا صحابی سی آکو سبحان اللہ نبی دا صحابی سی صحبت مصطفیٰ دی سی تے صحابی آندا ہے تو مینوں چھڈنا تے کوئی نہیں پر آخری میری وصیت ہے ذرا او مینوں کر لین دے اے کی کام ہے صحابی آندے نے مینوں 2 رکعت نماز نفل پڑھ لین دے کنے نفل 2 رکعت پڑھ لین دے تے مینوں 2 نفل پڑھ لین دے صحابی نے نماز نیت لئی ہے اے آکھی جاندا ہے چھتی کر جلدی کر جلدی کر جلدی پڑھ لے صحابی نے نماز نیتی ہے صحابی نماز وچ کی آندے نے یا ودود یا ذل جلال والاکرام یا فوال لما یرید ایسے آبی دعاواں کیتی جا رہا ہے نماز نیتی ہے تے صحابی کی آندہ ہے یا ودود اے دوست میں اللہ تو میرا دوست ہے یا ذل عرش المجید اے عرش والے آ ربا تو عزت والا ہے تیرا عرش بھی عزت والا ہے اے یا فعال لما یرید اے اللہ تو او کرنا جڑا تو چاہنا ہے آئے ویکھ لے دعاواں صحابی پیا کردہ اسوالو کا بے عزتی کالذی لا یرا اے اللہ میں تیری عزت دا سوال کرنا وا بے ملک کالذی لا یزام اللہ اس تیری ملکیت دی اس تیری بادشاہی دا تینو واسطہ دینا جدا تو آپ حکمران ہے وا بے نور کالذی مالا ارکان عرش کا اے عرشا والے ربا میں تیرے اس نور دی اس روشنی نور دا تینو واسطہ پانا جیڑے تیرے نور نے عرش کے چارے کنارے روشن کر دیتے ہیں اے دعا کر دے ان تکفینی شر ھذا اللسان اے اللہ میں چاہنا وا سلام پیرن تو پہلے مینوں چور کولو ڈاکو کو محفوظ کر لے تے آخر تے کی آکھیا یا مغیث اغیثنی سارے نہیں میں بول دے اے صحابی دعا کر رہے ہیں یا مغیث اغیثنی تیسری دفعہ پھر آکھیا یا مغیث اغیثنی اے دعا صحابی رب کے کردہ تے رب کی آندے نے صدقے داما آساد مارے آپ سوالی نو پار دیوا تیری چولی خالی نو کیوں چھڑے آئی میرے در علی نو پڑھو لا الہ الا اللہ آویخ لے نظرہ منو ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکی دار بھی کوئی بیٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ ایسے آبی نے ڈریکٹ بلایا تے کنو سارے بولو اللہ نو بلایا کسے درمیان وچ کسے داوی بولو نہ لیا رب دا ہی نہ لیا تے میاں
جدو ایک پہلی دفعہ کیا نا یا مغیث اغیثنی، دیکھو الفاظ اندر وزن کن ہے، الفاظ اندر تاثیر کنی ہے، اور الفاظ وی اللہ، صحابی وی اللہ، نماز وی اللہ، جنہوں پکاریا رب عظیم وی اللہ، یا مغیث اغیثنی، اللہ میری مدد کر، میں قابو آ گیا۔ اے پہلی دفعہ آندے نے تے آسمانہ دے دروازے کھل جاندے نے، دوسری دفعہ کیا ہے، جدو دوسری دفعہ کیا ہے تے آسمان دے فرشتے اندر ہل چل مچ جاندی ہے، اور جدو تیسری دفعہ کیا ہے تے رب آندے چوتھے آسمان دے فرشتے، او فرشتے جی رب دی، فرمایا میرا نبی دا صحابی فلاں مقام تے قابو آ گیا ہے، او دے حملہ کرن تو پہلے اوتھے پہنچ جا۔ امیاں ڈاکو انج کر کے تلوار لے کے کھلوتا ہویا ہے، اور پتہ لگا دعا کریے تے رب مدد کر دے، دعا کریے تے رب مدد کر دے۔ میاں اے ڈاکو کھلوتا ہے انج کر کے تلوار لے رہی ہے، سلام پھیرے گا تے تون تے ماراں گا، ادھر میاں کھلوتا ہے تے ایک گھوڑے تے سوار، گھوڑا بھی چٹے رنگ دا ہے، سوار بھی چٹے رنگ دا بیٹھا ہویا ہے، جنگل دے بیک سائڈ دے وے اونچی آواز نال آندا ہے، او ایسے آبیا گھبرانا میں آ رہا ہوں۔ اے چور پیچھے منہ کر کے ویندا، بندہ نظر نہیں آندا، تے سیابی سجدے وچ پیا، سجدے وچ پیا دعا کردا ہے، تے دوجی دفعہ آواز آندی ہے، اور گھبرانا میں آ رہا ہوں، چور پیچھے ویندا تے میاں بندہ نظر کوئی نہیں آندا، تے تیسری دفعہ اے آندے نے یا مغیث اغیثنی، اے انہی دیر نو فرشتہ گھوڑے تے انسانی شکل وچ بیٹھا قریب آ جاندا، جنگلاں وچوں لنگدا آ رہا، تلوار دے آدے وچ تے چور ویندا بندہ آ رہا ہے، اینے آندیاں نال ہی دی تون لا کے پراں سٹ دتی ہے، تے سیابی نو فرشتہ اٹھاندا آندا سر چک لے، رب نے تیری دعا قبول بھی کر لی ہے تے تیری مدد بھی کر دیتی ہے۔ سیابی نے سلام پھیریا نا، لتاں نو پھڑ لیا، فرشتے دیاں لتاں نو، سیابی آندا من انتا، یار تو کون ہے، میری مدد واسطے جنگل وچ آن پہنچے ہیں، آندے نے تو پہلی دفعہ رب دا دروازہ کھڑکایا، آسمان دے دروازے کھل گئے، دوجی دفعہ کھڑکایا، فرشتیاں دی ہل چل مچ گئی ہے، جدوں تیسری دفعہ کیا تے رب نے مینوں، میں چوتھے آسمان دا فرشتہ ہاں، رب نے کیا میرے فرشتے اے ڈاکو دے حملہ کرن تو پہلے ہوتے پہنچ کے تو حملہ کر دے۔ پتہ لگا کہ رب نو دلوں پکاریے تے رب ادوں بھی مدد کردا ہے، نماز پڑھ کے دعا کریے رب ادوں بھی مدد کردا ہے، لا حول ولا قوت پڑھیے رب ادوں بھی مدد کردا ہے، نفلی نماز پڑھیے تے رب ادوں بھی مدد کردا ہے، سپیشل نماز پڑھیے رب ادوں بھی مدد کردا ہے۔ اللہ منو تانوں اپنی مدد عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ۔